ایک دن میرے نبی نماز پڑھے تھے حرم کعبہ دے اندر تے چند کافر چودھری کھڑے انہوں نے شرارت سوچی تے ابو جہل وچ سب تو بڑا شرارتی سی یہ نوجوان سی مگر ہے بڑا شرارتی سی انہیں سارے نے آکھیا کہ اج محمد سجدے چ گئے نے ذرا انہوں نے تنگ نہ کریے او سامنے ایک اونٹ دی اجری پئی نہ سارے رل کے ایڈی بڑی اجری اٹھائی حضور جدو سجدے چ گئے تے اونٹ دی اجری نبی پاک دے اوتے سٹ دتی ایویں نہیں میرے نبی نے فرمایا کہ کوئی نبی اتنا تنگ نہیں کیتا گیا جنہ میں محمد تنگ کیتا گیا کنا کو مکے دے کافر میرے نبی نو تنگ کیتا سی او پتھر مار دینے تے میرے نبی کدے مڑ کے ویکھیا منی پتھر کنے ماریا کیوں کہ تیرے پتھر مارنے والا شرمندہ ہی نہ ہو جاؤ نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آتے جدو اجری سٹی نا ہن نبی پاک سجدے چلے اوپر اجری ہٹان والا بھی کوئی نہیں تے تالیاں پہ مار دیتے ٹھٹھا پہ کر دیتے ہنسدے نے کافر ویکھ دوڑ کے جا کے کسی دروازہ کھڑکایا اما خدیجہ تے دنیا تو ٹر گئی بیٹیاں دیا شادیاں ہو گئیاں گھر وچ چھوٹی بیٹی سیدہ زہرا پاک جا کے دروازہ کھڑکایا تے آکھیا گھر وچ اگر کوئی ہے تے دسو محمد عربی سجدے چنے تے کافر اجڑی اتے سٹ دیتی ہے سیدہ زہرا پاک دوڑ کے گھر وچ آئی تے آ کے اس طرح کر کے نہ تے دھکا دے کے نالے نبی پاک تو اجڑی ہٹان دیاں نے تے نالے کعبے وال ویکھ کے کہندیاں کعبے والیا اے نہ میرے ابو نو تنگ کیتا نہ نو بھلی نہ اوتھے ابو سفیان نے پیار کیتا تے نبی نے فرمایا یا اللہ ابو سفیان نو بھلی نہ اج زہرا دے بابا نو تنگ کیتا تے سیدہ زہرا نالے اجڑی ہٹا دیا نالے کعبے وال ویکھ کے کہندیاں ربا انہاں لانتیاں میرے بابا نو تنگ کیتا نہ نو بھلی نہ اجڑی ہٹا کے نبی پاک دے نال تے گھر ٹر گئیاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما فرماتے نے او جڑے 8 بندے سن او جنہاں اجڑی چک کے میرے نبی دے وجود اطہر تے رکھی تے جنہاں نو سیدہ زہرا پاک نے آکھیا سی کعبے والے نہ بھولی نہ آپ فرماتے نے میدان بدر وچ جدو جنگ بدر ہوئی نا ایسے رمضان دے مہینے وچ 17 رمضان نو جدو بدر دے میدان وچ جنگ ہوئی آپ فرماتے انہوں نے 8 نمک کتے دی موت مردہ ویکھیا تے صحابہ نے انہوں نے پیروں تو پکڑ کے گسیٹ کے جدو میدان بدر دے کنویں چ سٹے آنا تے آپ فرماتے نے مینوں اس دن خیال آیا جڑا نبی دی بیٹی نال پیار کرے رب اونوں بھی نہیں بھولدا تے جڑا نبی دی بیٹی نو تنگ کرے رب اونوں بھی نہیں بھولدا یہ 2 واقعات نے ظاہر کیتا کہ او رسول اللہ بھی لاڈلی ہے اپنے رب دی بھی لاڈلی کیوں نہ لاڈلی ہوے انہیں بابا بھی راضی رکھے رب بھی راضی رکھے شوہر بھی راضی ہے پتر بھی راضی نے دھیاں بھی راضی نے جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے محبوب خدا دی محبوب ہے محبوب بیٹی رسول اللہ دی جدی بیوی ہے او بھی نبی دا محبوب جدی بیٹی ہے او ماں بھی نبی دی محبوب ہے جنہ دی ماں ہے حسنین بھی نبی دے محبوب نے پتہ چلیا کہ ہے تے رسول اللہ دی لاڈلی ہر پاسیوں اور یار کسی دا ایک اعلیٰ مقام تے ہوئے نا یا انسان دے داد کے افضل ہوندے نے یا انسان دے نان کے افضل ہوندے نے واہ سید کائنات تیری عظمت تو صدقے جاواں حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دے نے آپ فرما دے نے یار ویکھو بیٹی ہو دیئے جڑا نبیوں دا امام ہے بیوی ہو دیئے جڑا ولیاں دا امام ہے ماں انہاں دیئے جڑے جنتی نوجواناں دے سردار نے تے آپ جنتی عورتاں دی سردار ہے او یارو دے کل مرتبہ ہی ہے یہ اجازت ہوئے تے لے جنا سائیں سردار دے وزارت ہے سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور ولیاں دی بوسہ دائے چوکھٹ بطول دی کئی ولیاں دی بوسہ دائے چوکھٹ بطول دی
نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور محشر حکم ہوے گا نظر جھکا لو اے محشر حکم ہوے گا نظر جھکا لو کہ بابا دل کے آ رہی ہے دستار فاطمہ بابا دل کے آ رہی ہے دستار فاطمہ کسے دا تعارف ہوندا دا باپ چودھری ہوندا ہے کسے دا تعارف ہوندا دا شوہر چودھری ہوندا ہے کسے دا تعارف ہوندا دے پتر چودھری ہوندے نے آؤ تینوں سیدہ دا تعارف کراواں کہ بیٹے شہید پاک نبی پھر آپ طیبہ بیٹے شہید پاک نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کھڑے کر لو سارے ہاتھ کھڑے کر لو نالے عرضاں کرو کہ سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مولا علی دے گھر دا سنگھار فاطمہ میرے سیال کھوڑ دا کلندر علامہ اقبال لاہور دا درویش مسافر پاکستان آپ نے فرمایا نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے کہ نبی دی شریعت منع نہ کرے لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا سردار جو بھی منگنا ادھر فاطمہ تو مگ میں تو آج پتے دی گل سنا جاواں جڑی میں اپنے بابیاں کولوں سنی جدو دعاواں قبول نہ ہون دو ہستیاں دا وسیلہ پائیے دعا قبول ہو جاندی ہے میرے بابا جی تاجدار چورہ شریف جدو میں مدینہ طیبہ لے کے گئے نا تو میں نے انج کر کے گنبد خضرا والی اشارہ کر کے فرمان لگے پتر جیڑی درخواست ایتھے منظور نہ ہوئے